ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله تعالى عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة كل بدعة ضلالة كل ضلالة في النار. قال الله تبارك وتعالى في أحسن الكلام كلام الله. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. من كان يريد العزة فلله العزة جميعا إليه يصعد الكلم الطيب والعمل الصالح يرفعه والذين يمكرون السيئات لهم عذاب شديد ومكر أولئك هو يبور. عن أبي هريرة رضي الله تعالى عنه قيل يا رسول الله صلى الله عليه وسلم من أكرم الناس؟ قال أتقاهم. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل
محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. تمام قسم دی حمد و ثنا اس اللہ رب العالمین دی پاکیزہ ہستی جو ساڈا خالق، مالک، حاکم، داتا، دستگیر، گنج بخش، رنج بخش، بگڑیاں بنانے والا، اجڑیاں نوں وسان والا اور وسطے نوں اجاڑن والا، جو زندگی اور موت دا مالک ہے، ایک ایک لمحے دا، ایک ایک ساہ دا مالک ہے. انگنت لا تعداد، بے حد و حساب، بے شمار درود و سلام ہون امام الانبیاء محمد مصطفیٰ احمد مجتبیٰ حضرت محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم تسلیما کثیرا دی پاکیزہ ہستی دے اتے. اس معاشرے دے اندر انسان کالا ہے یا گورا ہے، بوڑھا ہے یا جوان ہے، چھوٹا ہے یا ادنا ہے یا بڑا ہے یا اعلیٰ ہے، ہر انسان دی ایک خواہش ہے کہ میں عزت والا بن جاؤں، میری عزت ہوئے. کار دے اندر بھی عزت چاہتا ہے، کاروبار بھی عزت چاہتا ہے، برادری دے اندر بھی عزت چاہتا ہے، خاندان دے اندر بھی اکرام چاہتا ہے. پوری زندگی واسطے اپنی عزت نوں مقدم رکھدا ہے، اپنی عزت دے اتے بڑے ہی طور طریقے استعمال کر کے اپنے عقل دے مطابق اپنی عزت بڑھان دی ہر انسان کوشش کر رہے ہیں. مگر عزت جو انسان دے دل دے اندر موجود ہے کہ میری اس معاملے دے اندر عزت بڑھے گی، وہ انسان دی ہو سکتا ہے کہ وہ سوچ ناقص سوچ ہوئے، نامکمل ہوئے، اس کام دے اندر، اس پہلو دے اندر، اس حرکت دے اندر، اس عمل دے اندر اس بندے دی ہو سکتا ہے کہ عزت نہ ہی بڑھ رہی ہو. دیکھنا یہ چاہیے حقیقی عزت کتوں لبنی ہے، کتوں حاصل ہونی ہے، کنے عطا کرنی ہے، پہلے تو یہ جائزہ لینا. پھر بعد اندر ایسی دیکھنا ہے کہ بھی عزت دنیا اور آخرت دے اندر بھی سانو ملتی ہے کہ کلی دنیا دی عزت ہے. اور یاد رکھیا جے عزت حقیقی وہی ہے جو آخرت دے نال اٹیچ ہے. جس بندے دی دنیا دی عزت بن گئی، آخرت دی برباد ہو گئی.
اپنے ایمان دی خیر نہ منائے اور اپنی سہولت اور سکون اور اطمینان آخرت دا گواہ بیٹھے گا۔ ایک حقیقی عزت ہے جو اللہ والوں حاصل ہوندی ہے۔ ایک انسان دے اپنی ایک دماغ دی سوچ دی وجہ تو عزت حاصل کردا ہے، وہ صرف دنیا دی حد تک بھی جے قرآن حدیث دا مطالعہ کر دیتا جائے تے وہ بھی تھوڑی دیر واسطے اس بندے دی عزت رہندی ہے، ورنہ عزت ہمیشہ واسطے زندگی دے اندر وہ بھی رہ سکتی نہیں۔ ہن عزت اور ذلت دا مالک ہے رب۔ عزت چاہندے ہو تے کچھ کم کرنے پون گے، تے جیڑی عزت اللہ پاک عطا کردا ہے، قسم رب کعبہ دی، دنیا ساری ایک پاسے زور لگائے عزت خراب کر سکتی نہیں، کیونکہ اللہ رب العالمین نے عزت دا تاج انسان نو پہنایا ہے، تے جنوں بیستا اللہ رب العالمین کرنا چاہن، دنیا ساری مل کے بھی بیستا انہوں عزت دے تاج پہنا سکتی نہیں، کیونکہ رب نے کہا من کان یرید العزت فللہ العزت جمیعا الیہ یصعد الکلم الطیب والعمل الصالح یرفع والذین یمکرون السیئات لهم عذاب شدید ومکر اولئک هو یبور۔ ایتھے دو عزتاں دے اللہ پاک نے تذکرہ کیتا ہے، ایک عزت حقیقی ہے جو رب والوں حاصل ہوندی ہے، ایک عزت بندہ اپنی عقل دے مطابق حاصل کردا ہے، وہ عزت حقیقی نہیں ہویا کردی۔ اللہ پاک فرماندے نے من کان یرید العزت، جس بندے دا ارادہ ہے کہ میری عزت بن جائے، جیڑا بندہ چاہتا ہے کہ میرا اکرام ہو جائے، جیڑا بندہ چاہتا ہے کہ میری عزت دے اندر داغ نہ آئے، فَلِلَّهِ الْعِزَّةُ جَمِيعًا، ساریاں عزتاں اللہ پاک والوں حاصل ہوندے نے۔ عزت آندی مگر حصول کیسے حاصل کیتی جائے، اج دا عنوان عزت مگر کیسے حاصل کیتی جائے، تے عزت دے تاج اللہ رب العالمین پہناندے نے۔ عزت دا مالک وی رب کلا ہے تے ذلت دا مالک وی کلا رب جے، یاد رکھیا جے۔ اج دنیا دیاں ڈگریاں لے کے چاہندا ہے بندہ میری عزت بن جائے گی، اج بندہ ڈاکٹری دی جناب ڈاکٹری حاصل کردا ہے تے بڑا پروفیسر بندا ہے، انجینئر بندا ہے، گل صرف ہے کہ میری عزت بن جائے گی۔ بندہ دنیا دا ووٹ الیکشن تے کھڑا ہوندا ہے، ایم پی ایم این اے کہندا ہے میری عزت بن جائے گی، کوئی بندہ کہندا ہے وزیر بن جائے گا عزت بن جائے گی، بڑا عہدہ مل جائے گا عزت بن جائے گی، قوم دا میں وڈیرا بن جاؤں گا عزت بن جائے گی، نمبرداری مل جائے گی میری عزت بن جائے گی، چیئرمین بن جاؤں گا میری عزت بن جائے گی۔ نانا عزت ایم پی ایم این اے دے اندر کوئی نہیں، ڈاکٹری دے اندر عزت کوئی نہیں، انجینئر دے اندر عزت کوئی نہیں۔ ہاں دنیا والے تیری عزت کچھ کرن گے، کچھ مجبور ہو کے کرن گے، کچھ جناب کسی محتاجی دی وجہ کرن گے، ورنہ تیری حقیقی عزت ڈاکٹری دے اندر کوئی نہیں،
इंजीनियर दे अंदर इज्जत कोई नहीं, तेरी MPMN दे अंदर बन जाना तेरी इज्जत हकीकी कोई नहीं। इज्जत किनू हासिल पाक अल्लाह पाक अता करते ने, इज्जत किनू हासिल होंदी है आ मैं तेनू अगे चल के दसांगा। इज्जत वाले कौन ने जिन्होंने हकीकी इज्जत मिलती है। मैं एक गल सुना के तहमीदी तौर पर अगली गल चलावां। मैं 10-15 दिन तो हस्पताल दे अंदर मौजूद हाँ, मेरे बड़े भाई बीमार ने, बड़े उनके वास्ते दुआ करो अल्लाह शिफाए अजला कामला दा फरमा दे। अल्लाह दी कसम जदों डॉक्टर बैठ ते आंदा है अपनी मर्जी नाल कहंदे बाहर निकल जाओ राउंड दा वक्त हो गया है, बंदे बाहर कढ़ देंदे नहीं। उत्थे जिन्ने बंदे मजबूर होए उत्थे जिन्ने बंदे बंदे जनाब उत्थे दुख तकलीफ दे अंदर परे होन बाहर निकल जाओ दे डॉक्टरां दा राउंड है। अल्लाह जाने डॉक्टर नूं होया की है, एक करोना लग जाता है, ये बंदे ते जरासीम लगते ने, ये डॉक्टरी हासिल कर लीए। ये बंदे आ रहे ने 2-4 बंदे पिछे डॉक्टर मगर नहीं, फैला लैके नर्सां भी मगर ने। ये मरीजां दे वार सारे बाहर कढ़ दिओ जी। हुण जनाब वापस आए नहीं 2-2 घंटे जनाब खलवा छड़े है। बाद दे अंदर पुछण वाले ने मैं पूछा है यार मेरे मरीज दे मेरे पैदा की बनी है। आखिर मस्जिद के अंदर भी ड्यूटी है ना मेरी, आखिर उत्थे भी तो मैं जाके जुम्मा ही पढ़ाना है। मैनू दसो ना हल की होना है, मैनू दसो ना इहदा इलाज मुआलजे वास्ते मामला की है। उन्हें किया मगर आओगे तो हल नहीं होएगा। अल्लाह की कसम रो रो के सारी रात ए मेरे पैरों ते जख्म हो गए ने, ए पीप वगदी पे मैं जुराबां पा के खड़ा होया, मैं जुराबां उतार के मैं दिखांगा मेरे हालत की बनी है। कदी उधर जा ते कदी उधर जा, कदी उत्थे ठोकरा खा ते कदी उधर ठोकरा खा। अल्लाह की कसम जदों डॉक्टर दे मगर जाना डॉक्टर मैनू यही गल करदा मगर आन दा कोई फायदा नहीं होना, हर बैड ते मैं आप ही चेक करांगा अपनी मर्जी नाल। तू गल ना करया कर, तू बड़ियां गल्लां आके मेरे कोल पुछदा है ते तेनू तू दसना तू कौन है। मैं कि यार मैं ते माड़ा जिहा बंदा अल्लाह दा पैदा किया होया। हाँ मैनू ये पता है कि मेरे एक मकाम दे उत्ते मैं एक जगह ते मेरी इज्जत बड़ी है, मैं मिंबर रसूल ते खड़ा हो के मैं वाज जरूर करना, मैं अल्लाह दे पैगंबर सल्लल्लाहु अलैहि वसल्लम दे मिंबर ते खड़ा हो के बात करना। मेरे अंदर ते कोई ताकत कोई नहीं, मेरे अंदर ते कोई नाम कोई चीज़ ही नहीं है। मैं ते ना जैल जिया बंदा, मैं नकारा जिया बंदा, सिर्फ पूछना ही चाहना कि इन्ने दिन हो गए ने दाखला होया है, कोई मामला नहीं, कोई जनाब उन्होंने सुकून नहीं। तो मैंने दसो सही ना, या तो छुट्टी करा दो या तो मैंने सही हकीकत दसो। अल्लाह की कसमें गल सुनना नूं तैयार नहीं। मैं इस वास्ते चाहना कि इज्जत हकीकी रब दे कोल है। ना डॉक्टरी के अंदर इज्जत रहिंदी है, ना इंजीनियर के अंदर कोई है, ना कोई बहुत बड़ा ओहदा मिल जाए। अल्लाह की कसमें इज्जत वो करता है जिहड़ा बंदा मजबूर है। एक मैनू फैल की जरूरत पै गई, मैं फिर जनाब टेस्ट कराना है, एक नर्स के स्टेशन पर गया, मैनू फैल दे दो मैं टेस्ट कराना है। कोड मंगते ने मैनू याद कोई नहीं, वो कहती है चुप करके खलो जा, मैं सारे काम कर लवांगी ते अपनी मर्जी नाल फैल देंगे। अल्लाह की कसम चुप करके खलो रहा। मैनू नाल थोड़ी देर बाद कहती है जा अपने रूम मरीज दे कोल जाके बैठ जा, एवें साडे उत्ते जनाब पैरा ना ला, जा दफा हो जा। ये गल्लां सुन के अल्लाह की कसम अल्लाह किसी को मजबूरी ना दे, अल्लाह किसी का मुहताज ना रखे, अल्लाह पाक अपना मुहताज रखे। अल्लाह अपने इंसाना ते अपने मुसलमाना ते रहमत दा साया फरमाए। आओ देखो हकीकी इज्जत किस तरह लभदी है। फरमाया मन कान युरीदुल इज्जता फलिल्लाहिल इज्जतु जमीआ इलैहि यसअदुल कलिमुत तय्यिब वल अमलुस सालिहु वल्लदीन यमकुरून सय्याति लहुम अज़ाबुन शदीद व मकरु उलाइका हुवा यबूर।
اللہ پاک فرماندے نے عزت میرے کول جے، میں عزت میں اللہ رب العالمین عزت دا مالک ہاں، تے عزت میں دینا تے میرے پکیزہ جڑے کلمے تسی بول دے ہوئے میرے کول پہنچ جاندے نے، تے جڑے تسی عمل کر دے ہو چنگے ہوئے میرے کول پہنچ دینے، میں انہاں نو اٹھانا وا، تے جڑے والذین یمکرون السیئات لہم عذاب شدید، جڑے فخر دے اندر، جڑے مکر دے اندر، جڑے غرور دے اندر، مال دا غرور ہے، عہدے دا غرور ہے، انجینئر دا غرور ہے، ڈاکٹری دا غرور ہے، فخر کر دے میں اپنے کول گل نہیں کردا، والذین یمکرون السیئات لہم عذاب شدید ومکر اولئک هو یبور، جڑے بندے برائی دا ارتکاب کردے نے، فخر کردے نے، تکبر کردے نے، کسی چیز دا بھی تکبر اللہ پاک نو پسند نہیں ہے۔ اللہ پاک فرماندے نے او آن والا دن جدو میں کہاں گا اولئک هو یبور، اولئک هو یبور، اولئک هو یبور، اے جڑا مکر کے آئے، مکر کر کے آئے جے، ہن دی صدا کی مل دیئے، فرما ان شجرۃ الزقوم طعام الاسیم، اللہ پاک فرماندے نے اسی تھوڑا دا سی درخت پیش کر دیا کہ ان شجرہ، فرمائے شک نہ کریں اس طرح دا درخت پیش کرا گیا، کانٹے دار درخت ہوئے گا، کڑوا ہوئے گا، تے جدو تیرے اندر جائے گا تیری اندریاں ہی باہر آ جان گے، طعام الاسیم، ایک گناہگار دائی کھانا ہے، کم کالمہل یغلی فی الحمیم، وہ پیپ جہنم دے اندر پڑائی جائے گی، تے کغلی الحمیم کالمہل یغلی فی البطون، جیڑی تینوں پلائی جائے گی گناہگار نو، جیڑی تکبر والے بندے نو پلائی جائے گی، اے پیٹ دے وچوں سب کچھ کٹ کے باہر رکھ دے گی، تے فرمایا خذوہ فاعتلوہ الی سواء الجحیم، جیڑا تکبر کردا رہا ہے کہندا ہے میری عزت ہے، میرے ہاتھ میرے قریب نہ آئی، میرے جراثیم لگ دے نہیں، میرے کول دور دور رہے، پتہ نہیں تینوں میں کون ہاں، تینوں پتہ نہیں ایسا میسے ہاں، تینوں پتہ نہیں کہ بڑے عہدے دار ہاں، میں بہت بڑا ڈاکٹر ہاں، بہت بڑا انجینئر ہاں، بہت بڑے عہدے دے ہوتے میں جناب بیٹھا ہویا، تینوں پتہ نہیں تو کون ہوندا ہے، فرمایا خذوہ فاعتلوہ، انہوں پھڑ لیا جائے گا الی سواء الجحیم، گسیٹ کے جہنم دے اندر سٹ دیتا جائے گا، اتھو تک نہیں، فرمایا ثم صبو فوق رأسہ من عذاب الحمیم، اندے سر تو گرم پانی اسی سٹنا شروع کران گے، تے جسم دے اندر گرم پانی دی پیپ بھی جائے گی، اس وقت تک گرم پانی اسی اندے اتے پاندے رہاں گے جب تک جہنم دے اندر مقام تک نہ پہنچ جائے گا۔ اس واسطے اللہ پاک نے فرمایا ہے عزت کس چیز دے اندر ہے، عزت کس چیز دے اندر ہے، میں تنوں دساں، یا ایوہ الناس انا خلقناکم من ذکر و انثی وجعلناکم شعوبا وقبائل لتعارفوا ان اکرمکم عند اللہ اتقاکم ان اللہ علیم خبیر، فرمایا اللہ پاک نے اے انسانوں اے لوگوں، انا خلقناکم من ذکر و انثی، میں تانوں ایک نر تے ایک مادہ دے وچوں پیدا کیتا ہے،
وجعلناکم شعوبا تواڈے وچوں قوماں بنایا تواڈے وچوں خاندان بنا دیتے تواڈے وچوں جناب برادریاں بنا دیتیاں تواڈے وچوں قبیلے بنا دیتے تواڈے واسطے برادریاں بنا دیتیاں تواڈیاں ذاتاں بنا دیتیاں لتعارفوا تاکہ پتہ لگ جائے فلاں ہے پتہ چل جائے تعارف دا پتہ چل جائے ورنہ تواڈیاں برادریاں دے اندر کوئی جناب فخر بھی نہیں ہے تے بڑی جناب عزت دے مقام دے اندر کوئی فرق بھی نہیں ہے ہاں مگر ان اکرمکم عند اللہ اتقاکم اللہ دے ہاں عزت والا بھاویں کسی برادری دے نال تعلق رکھدا ہے نچلی قوم والا ہے جنوں اسی کمی کہا کمی کہندے ہاں جنوں کمی کہا جاندا ہے او بھی بندہ اگر ایماندار ہے او بھی اللہ کو ڈرن والا ہے بھاویں لباس پھٹیا پرانا ہے بھاویں پیراں دے اندر جتیاں کوئی نہیں بھاویں سر دے اوتے رومال تے صافہ تے جناب اندے کپڑے کوئی نہیں لیکن گل اے وے دل دے اندر ایمان موجود ہے اللہ اس بندے دا عزت خیال رکھدے نے بندے دے شان و مقام دا خیال رکھدے نے مرتبہ وداندے نے ان اکرمکم عند اللہ اتقاکم تقوی اختیار کرن نال اللہ عزت عطا کردا ہے بندہ پرہیزگاری اختیار کرے اللہ اکرام دنیا اور آخرت دے اندر اکرام عطا فرما دیندے نے اللہ دے پاک پیغمبر حضرت محمد صلی اللہ تعالی علیہ وسلم دے کول حضرت ابو ہریرہ کی عرض کردے نے سونیاں دسو نا من اکرم الناس سارے لوگاں دے وچوں عزت والے لوگ کون نے دسو ذرا چھان بین کر کے چھانٹی مار کے دسو نا ذرا علیحدہ علیحدہ سانو دسو نا اللہ دے ہاں سب نالوں زیادہ اکرام والا کون ہوندا ہے عزت والا کون ہوندا ہے میرے پیغمبر محمد رسول اللہ صلی اللہ تعالی وسلم نے ایک کوئی جامع کلمات فرمایا ہریرہ گل سن لیں قال اتقاکم عزت والا پیسے والا نہیں ہوندا عزت والا کوٹھی والا نہیں ہوندا عزت والا گاڑی والا نہیں ہوندا عزت اس بندے دی کدی بھی نہیں بڑھ سکتی جس بندے دنیا دیاں ساریاں سہولتاں مسیر ہون جس بندے نو ہر سہولت موجود ہوئے ہاں ہر بندے دے وچوں جڑے بندے نے اللہ دا ڈر پیدا کر لیا میرے پیغمبر نے فرمایا عزت اس بندے دی انہاں لوگاں دے وچوں زیادہ ہوندی ہے بلکہ حقیقی ہوندی ہے جس بندے دے دل دے اندر اللہ دا ڈر موجود ہوئے اللہ دے پاک پیغمبر حضرت محمد رسول اللہ صلی اللہ تعالی وسلم دی دوسری حدیث میں تھوڑے سامنے رکھنا چاہنا حجۃ الوداع دا موقع ہے ایام تشریق دے درمیان والا دن موجود ہے میرے پیغمبر محمد رسول اللہ صلی اللہ تعالی وسلم نے خطبہ ارشاد فرما رہے ہیں میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم نے فرمایا یا ایھا الناس الا ان ربکم واحد و ان اباکم واحد الا لا فضل لعربی ولا لعربی ولا اسود ولا لاحمر ولا لاسود ولا لاحمد ولا لاحمد ولا اسور ولا اسود الا اتقاها او لوگو گل سن لو توڑا سارے دا رب ایک کلا اللہ جے تے و ان اباکم واحد توڑے سارے دا باپ بھی ایکو باپ آدم علیہ السلام نے اللہ خبردار ہو جاؤ لا فضل لعربین ولا لعجمین کوئی عربی اجمی دے ہوتے افضل نہیں ہے کوئی اجمی بندہ عربی دے ہوتے عزت نہیں زیادہ رکھدا افضل نہیں ہو سکدا
عربی ہوئے تے اجمی ہوئے تقوی والا ہوئے برابر ہویا کردے نے مسلمان عربی ہے مسلمان اجمی ہے اے برابر نے اللہ دے ہاں تقوی دے اندر جس بندے دی زیادہ فقیت ہے لیکن اللہ دے پیغمبر صلی اللہ علیہ وسلم نے فرمایا وَلَا لِأَحْمَرَا وَلَا لِأَسْوَدَا وَلَا أَسْوَدَا وَلَا أَحْمَرَا گل سن لو جیڑے گورے نے ایک کالے دے اتے افضل نہیں گے تے جیڑے کالے نے ایک گورے دے اتے افضل نہیں گے نہ رنگ دا مان اللہ دیاں چل دے نہ قوت دا مان چل دے نہ دولت دا مان چل دے نہ بندے دی عہدے داری چل دیئے بندے دے ہاں مقام بن دے تے اللہ دا ڈر والوں بن دے اللہ دا ڈر پیدا کرنا اللہ عزت رکھ دے نے امام کائنات حضرت محمد الرسول اللہ صلی اللہ تعالی وسلم نے ایک صحابی دے سامنے ایک تذکرہ کیتا فرما میرے صحابی جان دے بنی اسرائیل موسیٰ علیہ السلام تو بعد بنی اسرائیل دے وچوں ایک بندے نو ایک خلیفہ مقرر کر دیتا گیا انہاں دے وچوں او بیت المقدس دی چھت دے اُتے چڑھیا ہے بیت المقدس دی مسجد دے اُتے چڑھ کے نا خیال آیا ہے کہ میں تے فلاں مقام تے جانا ہے جتھے لوگ دریا دے سمندر دے کنارے کچیاں اٹیاں بنا دینے پہ میں بھی جا کے مزدوریاں کراں میں بھی حدی کمائی کرانا او جناب بیت المقدس دی چھت دے تو ایک رسی لیندا ہے رسی دے اے صحیح البخاری دے اندر موجود ہے جناب رسی لے کے نیچے اتری ہے تے چھالا ماردا ہوا ہے انہاں قوماں دے اندر اس لوگاں دے اندر شامل ہو گیا ہے او لوگاں نے کی کیتا ہے او کچیاں اٹاں بنا دینے پہ وہ بندہ جا کے پوچھدا ہے تسی اٹاں بنا کے کنی ایک مزدوری حاصل کر لیندے ہو کنا ایک کما لیندے ہو کنی روزی کماندے جے انہیں دسی ہے ساری تفصیل انہیں کہ چنگا پھر میں بھی اٹاں بنانا اٹاں بنا رہا ہے ادھر اذان دا تے نماز دا وقت ہو گیا ہے اتھے مزدوری چھٹی نماز تے چلا گیا ہے پھر واپس آیا مزدوری کی تھی پھر بندہ جناب عصر دی نماز ظہر دی نماز عصر مغرب عشاء پنجے نمازاں پڑھدا ہے ایک بندہ جا کے انہاں دے اپنے بادشاہ نوں دسدا ہے جیڑا اے فلاں بندہ نہیں آیا اٹاں بناندا ہے پیا ساڈے اندر شامل ہو گیا ہے لیکن اسی سارے نہیں جاندے کلا بندہ پتہ نہیں کیڑے پاسے چلا جاندا ہے اے پاسے ہو جاندا ہے اے کم چھڈ جاندا ہے وچوں کچھ ٹائم لگا کے واپس آ جاندا ہے ایک دن ہویا دوسرا دن ہویا بادشاہ نے بلاوا کیتا ہے لاؤ بھی انہوں بلا لیا وہ پوچھئے بھی کتھے چلا جاندا ہے کم چھڑ کے انہوں بلایا گیا انہوں ناپیش ہویا 3 دن گزر گئے تے بادشاہ سوار ہو کے سواری دے اتے آ گیا ہے کہنے لگا ہاں بھی تینوں بلایا تو آیا ہی کوئی نہیں پہلا تو اے گل دسنا تو اٹاں بناندا تو کتھے تر جانا ہے کتھے چلا جانا ہے انہیں کہا بھی میرے کو پوچھنا چاہنا ہے او حقیقی مالک مینوں بلاندا ہے میں دنیا دا مالک چھڑ جانا میں دنیا دا مال چھڑ جانا میں دنیا دی مصروفیات چھڑ جانا میں حقیقی رب دے بلاوے تے چلا جانا تو کہندا تو کتھے جانا ہے کہندا بس میرا جتھے جی کردا میں رب مینوں جتھے بلاندا میں چلا جانا او جناب ایک دن کہن لگے تے دسدا ہی کوئی نہیں چوتھا دن ہویا او بادشاہ نے اوندا پیچھا کیتا اس بندے نے دیکھا کہ بادشاہ میرے مگر ہے وہ اگے دوڑدا پیا اے پیچھے سواری نوں ساندا پیا آخر دوڑن والا بندہ پیدل چلن والا دوڑ گئے اگے نکل گئے حدیث دے الفاظ نے سبقت لے گیا بعد دے اندر انہیں نماز والی جگہ تے کھڑے ہو کے نماز پڑھی سواری والے نے جا کے سواری نال جناب ٹھاکی اتھے ڈکی تے کہندا ہے
یار تو میرے نالوں تے سبقت لے گیا، تو میرے نالوں تے اعلیٰ مقام اندر پہل کر گیا ہے، مینوں اے امید لگی سی کہ میں تیرے نال برابری دے اندر شریک ہو جاؤں گا، میں مل جاؤں گا، پر تو میرے نالوں اگے نکل گیا ہے۔ ہن صحابی کہندا ہے اللہ دے پیغمبر صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے او دو بندے عظیم نے، اللہ دے ہاں عظیم نے، انہاں سارے مزدوراں وچوں عظیم نے، تے اللہ دی قسم صحابی کہندا ہے جے میرا بس چلدا تے میں انہاں دی قبراں دی جا کے زیارت کردا۔ مزدور سارے برابر نہیں ہے، جے میں نماز پڑھن والا سلام پھیرن تو بعد برابر دیاں نیکیاں نہیں، برابر دے عمل لے کے نہیں جاندے، ایویں او مزدور بھی آپا دے اندر برابر اللہ دے ہاں برابر نہیں۔ اللہ دے ہاں عزت پان والے او نے جو اللہ دے کول ڈر دے نے۔ مزدوری کیتی ہے، مزدوری کرن تو بعد اللہ دا ڈر پیدا کیتا ہے تے تاں اپنے رب دے بلاوے تے نماز پڑھن گئے، تے ڈر پیدا نہ ہوئے تے کون جاندے؟ اللہ دے ڈر دی وجہ تو تسی مسجد ہے کہ کوئی مسئلہ تنوں کسی نے زبردستی بھیجے کرو؟ تے جویں ہون آئے نا سر مار دیو بھی اللہ دے ڈر دی وجہ تو ہیں، تے کلا جمعہ اللہ دا ڈر نہ پیدا کریا کرو، پنجے نمازاں ڈر کے پڑھیا کرو۔ ہون اگلی گل سنی، حقیقی عزت کینوں مل دی ہے؟ حقیقی عزت دے اندر کافی لمبا عنوان، کافی چیپٹر نے دے، لیکن گل ہے کہ میں ایک گل مکمل کیتی اللہ دا تقوی اختیار کرو، ان دے اندر بھی بے شمار دلیلاں نے، لیکن اگلی گل میں تانوں سمجھاں، اللہ دے پاک پیغمبر حضرت محمد صلی اللہ تعالی وسلم نے فرمایا اللہ دی قسم صدقہ دین نال اللہ مال کدی بھی نہیں کٹاندا، کدی بھی کم نہیں کردا، تے نالے میرے پیغمبر نے فرمایا تے معاف کران دے اندر اللہ کدی بھی عزت نہیں کٹاندا۔ یہ دو گلاں، مال اللہ دے رستے دے اندر خرچ کیتا جائے تے او بھی مال نہیں کم ہوندا، جے بندہ کسی دی غلطی دے کے، کسی دی خطا دے کے، کسی کول کمی پیشی ہو جائے، انہوں معاف کرن دے اندر معاف کرن والے بندے دی عزت کم نہیں ہوندی، عزت ود دی جے۔ ہن میں تانوں ایندے وچ ایک گل سناواں، ٹائم بڑا تھوڑا ہے، جے معاف کر دیتا جائے تے عزت کیویں ود دی ہے؟ دو گلاں کر کے بات نو ختم کراں۔ امام کائنات حضرت محمد رسول اللہ صلی اللہ تعالی وسلم نو دیکھ لو نا، میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم نو ستایا گیا، ہر معاملے دے اندر میرے پیغمبر نے درگزر کیتا، ہر معاملے دے اندر میرے پیغمبر نے معاف کیتا، ہر معاملے دے اندر میرے پیغمبر نے جناب اتھوں جناب منہ موڑ لے آئے کہ فرمایا نہیں نہیں اسی تے رحمت للعالمین بن کے آئے ہیں تے اسی بدلے لین والے نہیں۔ ہن فتح مکہ ہویا تانوں پتہ ہے، میرے پیغمبر نے مکہ چھڑیا تے خوشی تو نہیں چھڑیا، بیت اللہ چھڑیا تے خوشی تو نہیں چھڑیا۔ میرے پیغمبر جدو مکہ چھڑ کے جا رہے نے، راستے دے اندر کنیاں پریشانیاں بنیاں، جے مکے دے اندر رہندے نے تے تاں کنیاں پریشانیاں بنیاں، آخر کر ظالماں نے میرے پیغمبر نو ہجرت کرن تے مجبور کر دیتا۔ اللہ پاک نے ٹائم لے آیا، اذا جاء نصر اللہ والفتح ورأیت الناس يدخلون فی دین اللہ افواجا فسبح بحمد ربک واستغفر انہ کان توابا۔
اللہ پاک نے خوشخبری دیتی میرے پیغمبر نو جاؤ مکہ فتح سے کر رہے ہیں تانوں نصرت عطا کر رہے ہیں تانوں کامیابیاں عطا کر رہے ہیں میرے پیغمبر اپنے صحابہ لے کے تے جناب مکے دے اندر داخل ہو گئے امن و امان دے اندر آ گئے تے صحابہ نے کہ لو جی ہن انہاں کول انتقام لیاں گے ہن انہاں کول بدلے لیاں گے اگلے پچھلیاں کسراں لاواں گے ہن تے ساڈے کول سب کچھ ہی موجود ہے ساڈے کول اسلحات بھی آ گیا ہے ساڈے کول تیر کمان بھی آ گیا ہے ساڈے کول جناب حکومت بھی آ گئی ہن سارا کچھ اقتدار دے اندر آ گیا ہے ہن انہاں دا ستیہ ناش کران گے ہر صحابی نے کہا ہے کہ آؤ جی اج بدلے لین دا وقت آ گیا ہے انہاں کول بدلہ لین دے الیوم یوم الہما الیوم یوم الہما الیوم الیوم یوم الہما سارے صحابہ کہن لگے اج دا دن بدلے دا دن ہے اج دا دن بدلے دا دن ہے میرے پیغمبر نے جب سنیا ہے تے میرے پیغمبر نے فرمایا خبردار خبردار الیوم یوم مرحما الیوم یوم مرحما اج دا دن انتقام دا دن نہیں اج دا دن تے معافی دا دن ہے اج دا دن لڑن دا دن نہیں اج دا دن جناب انہاں نو معاف کرن دا دن ہے میرے پیغمبر نو صحابہ کہندے نے اللہ دے پیغمبر دیکھو نا ساڈے بال ساڈے کول جدا کیتے دیکھو نا ساڈا مال لٹ لیا دیکھو نا ساڈے گھر تو جناب بے وطناں تو بے وطن کر چھڑیا ساڈیاں جائیداداں وی کھو لیاں ساڈے جناب عزتاں دے اُتے حملے کیتے تے تسی فرما رہے الیوم یوم مرحما الیوم یوم مرحما اج تے جناب معافی دا دن ہے اج تے معاف کر دین دا دن ہے میرے پیغمبر نے فرمایا ہاں فبما رحمت من اللہ لنت لهم ولو كنت فظا غلیظ القلب من فضلک اللہ پاک فرماندے نے اسی پیغمبر بھی بھیجی ہے تے دل دا رحمت بنا کے بھیجی ہے زبان نال بولدا ہے تے میٹھے بولدا ہے دل وچ سوچدا ہے تے نرم سوچ رکھدا ہے بندے دی تکلیف اپنی تکلیف نالوں بڑھ کے اُنی تکلیف سمجھدے نے میرے پیغمبر نے صحابہ نو فرمایا اج معافی دا دن ہے اج معاف کر دین دا دن ہے اللہ دے پیغمبر صلی اللہ تعالی وسلم نے جناب معاف کر چھڑیا ہے اللہ عزتاں دے نال صحابہ نو نوازیا ہے اور دیکھو نا معاف کینے کرنا ہے ابراہیم جناب حضرت یعقوب علیہ السلام نو اللہ پاک نے بیٹے عطا کیتے 12 بیٹے عطا کیتے اون دے وچوں لاڈلا تے چہیتا تے جناب بڑا ہی جناب دل بر یوسف علیہ السلام عطا کیتا یوسف بڑا پیارا تے لاڈلا لگدا ہے پراواں نے حسد کیتا پراواں نے جناب برداشت نہ کیتی اے دل دے اندر جلن پیدا ہو گئی یوسف علیہ السلام نے جو کچھ سلوک کیتا اے تواڈے سامنے معاملات نے میں صرف دسنا چاہنا عزت معاف کرن دے اندر ہوندی ہے عزت مردی بندے دی تے در گزر کرن دے اندر بندی ہے انتقام دے اندر عزت کدی نہیں بندی اے کیونکہ میرے رب دا فیصلہ ہے نا یوسف علیہ السلام دے نال انہاں نے پراواں نے جو کچھ کیتا وہ وقت آ گیا جو زیادتی کردا ہے جو جناب ظلم کردا ہے اللہ انہاں دے کر دے دانے بھی ختم کر دیندا ہے اللہ انہاں دے مال دے اندر بے برکتی نازل کر دیندا ہے وقت آ گیا ہے فلما دخلوا علیہ قالوا یا ایھا العزیز مسنا واہلنا الضر وجئنا ببضاعۃ مزجاۃ فاوف لنا الکیل وتصدق علینا ان اللہ یجزی المتصدقین جناب اے
یوسف علیہ السلام دے کول انہاں دے بھرا آ گئے نے خالی بوریاں لے کے گلا لین واسطے، آ کے کہندے نے اے مصر دے عزیز اسی سنیا ہے بڑا ہی تو رحم دل ہے، بڑا ہی مہربان ہے، بڑا ہی جناب رحم دل ہے، بڑا ہی سخی بندہ ہے، ہن تے اے وی تینوں دساں فَأَوْفَيْنَا الْكَيْلَ وَتَصَدَّقْ عَلَيْنَا، دے صدقہ کر دیں گا، خیرات کر دیں گا، ان اللہ یجزی المتصدقین، صدقہ کرن والے لوگاں نو اللہ ہی جزا دیندے۔ تے جناب گل کیتی نا تے یوسف نے سوال کر لیا، قال هل علمتم یوسف و اخی، او دسو اپنے پڑا یوسف دے نال کی کیتا ہے تسی، کی سلوک کیتا سی، ان انتم جاہلون، جدو تسی ندان سو کی کیتا سی، انہاں سارے نے جناب انج کر کے گئے، قالوا انک لانت یوسف، لگدا انجے کہ تے یوسف ساڈا بھرا ہے۔ یوسف علیہ السلام کہن لگے قال انا یوسف وہذا اخی، میں بھی یوسف ہاں، اے بنیامین میرا بھرا ہے، اے بنیامین میرا بھرا ہے، قد من اللہ علینا انہ من یتق ویصبر فإن اللہ لا یضیع اجر المحسنین، تسی جو کچھ میرے نال سلوک کیتا ہے اے میرا بھرا تے میں، قد من اللہ علینا، اے عزتاں دتیاں دوواں بھراواں نو تے رب العالمین نے دتیاں، تے دتیاں کیویں انہو من یتق ویصبر، تسی جو مینوں کیتا تھپڑ مارے میں صبر کیتا، میں انتقام لین والا ساں، ہن میں مصر دا بادشاہ بن گیا، ہن تسی میرے سامنے فقیر بن کے آئے، انہو من یتقی، میں اللہ کو ڈر رہا، ویصبر پچھلے معاملے تے صبر کردا رہا، کیوں؟ فإن اللہ لا یضیع اجر المحسنین، اللہ نیکوکاراں دا اجر ضائع نہیں جے کر دے۔ جدو اے سنیا ہے تے بادشاہ ہے تے کہن لگے ہن ڈر، قالوا تاللہ، کہن لگے اللہ دی قسم اسی تیرے کول پھر بھی امید رکھ دیا خیر خائی کرے گا، سانو سزاواں نہیں دیں گا۔ یوسف نال ہی بول کے کہندے نے قال لا تثریب علیکم اليوم یغفر اللہ لکم وہو ارحم الراحمین، لا تثریبا، ڈرو نہیں، گلہ بھی ملے گا، پیار بھی ملے گا، محبت بھی ملے گی، تے معافی بھی ملے گی، میں بھی تانوں معاف کرنا، معاف کرن والا بھی معاف کرن والا بڑا رحم والا جے۔ تے جناب میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم نے فرمایا، قرآن بھی شہادت دیندا ہے، نالے یوسف کہندا ہے اذهبوا بقمیصی ھذا وابی وجہ ابی، ہن تسی خود بھی گلہ لے کے جاؤ، اے میرا کرتا لے کے جاؤ، اے میرا قمیض لے کے جاؤ، اذهبوا بقمیصی، ہن جا کے اے کرتا میرے ابا تے میرے بابا یعقوب دے اکھاں تے رکھ دیا جے، جدو دیکھن والا ہو جائے تے تو ابے نو بھی لے آ جے، تسی بھی آیا جے، پورا ٹبر ہی آ جائے تے میرے کول رہو۔ عزت بنی ہے نہیں بنی؟ عزت اللہ پاک نے عطا کیتی، مصر دا بادشاہ بنایا، درگزر کیتا ہے، معافی دیتی، تے تسی معافی دین والے بن جاؤ، اللہ تانوں عزتاں دے تاس بنوا دے گا۔
خرچ کرن نال بندے دا مال کم نہیں ہوندا تے در گزر کرن نال معافی دین دے اندر عزت کم کدی نہیں ہوندی تے عزت حقیقی حاصل ہوندی ہے تے اللہ دے کول عزت جے تے اللہ تقوی والے نو عزت دیندا ہے اللہ تقوی والے بندے نو عزت دنیا اور آخرت دے اندر عزت دا تاج بناوندا ہے اللہ رب العالمین تو دعا ہے کہ اللہ رب العالمین حقیقی عزت دے نال سانو نوازے اللہ تمام بیماراں نو شفائے عاجلہ کاملہ عطا فرمائے اللہ تمام مسلماناں دے اُتے اپنی مہربانی اور اپنا فضل فرمائے وآخر دعویٰ الحمدللہ